آنے عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ آپ دی شہادت پاک 18 ذوالحج پاک نو شہادت پاک ہوئی کدوں شہادت ہوئی آپ دی 18 ذوالحج نو سیدنا عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ آپ نو ذو النورین دے لقب نہ پکارا جاندا ہے اچھی وانا زبان اللہ ذو النورین دے لقب نام عثمان غنی نو پکارا جاندا ہے حیدر قرار شیر خدا حسن حسین دے ابا زبان علی پاک دی زبان کن دی علی پاک دی شان کن دی عثمان غنی دی اچھی بانا لائے شان عثمان غنی دی زبان حیدر قرار دی جڑے بندے کے اندر نہیں جو انہوں نے آپ دے اندر نہیں بندی ان دیکھو زبان حیدر قرار دی زبان پاک کے حسن حسین دی ابا پاک دی زبان پاک کے مولا علی پاک دی شان ذو النورین پاک دی شان پاک عثمان بن عفان پاک دی شان پاک عثمان غنی پاک دی آپ کو ایک بندہ آ گیا پوچھ دے کہ حضور اے دسیا جے عثمان غنی نو تسی کس لقب نات کیویں یاد کر دے جے آپ نے فرمایا میں اپنے بھائی عثمان نو بندے تھوڑے اچھی وانا سبحان اللہ میں اپنے بھائی عثمان نو ذو النورین دے لقب نال پکارنا کہندے اچھا تسی بھی عثمان نو ذو النورین کہندے جے کان ٹوٹا سی نا کہندے تسی بھی عثمان غنی نو ذو النورین کہندے جے مولا کہنا تو شیر خدا آپ نے فرمایا میں علی پاک عثمان ذو النورین کیوں نہ کہاں جنوں آسماناں دے فرشتے سارے عثمان غنی نو ذو النورین دے لقب نال پکارن ہم تے میں علی کیوں نہ پکاراں فرمایا ذو النورین اس واسطے کہہ جاندا ہے عثمان غنی دے گھر میرے مصطفیٰ دی 2 بیٹیاں نے ذو النورین دا میں نے 2 نور والا کنے نور والا ایتھے حضور نور نہیں مندے میرے مصطفیٰ دی بیٹیاں نور والیاں آپ فرماندے نے کہ اس واسطے ذو النورین کہہ جاندا ہے عثمان غنی نو مصطفیٰ دے 2 بیٹیاں عثمان غنی دے گھر نے آپ ذو النورین نے 2 نور والے اور اے عظمت اے بلندی اے رفعت اے شان عثمان غنی دی ہے کہ کسی نبی دی 2 بیٹیاں کسی صحابی دے گھر نہیں نے اے عظمت شان اللہ رب العالمین نے عثمان غنی نو عطا فرمائی ہے پیاں دے سردار دیا 2 بیٹیاں عثمان غنی دے گھر سن اے بھی صحابہ جو عظمت شان اللہ نے عثمان غنی نو عطا فرمائی اور میرے کریم آقا دے فرمانے نے عثمان جو بھی عمل کرے عثمان جنتی ہے اچھی وانا سبحان اللہ